السلام علیکم دوستو۔ دوستو، اج دا ولاگ سٹارٹ کرنے آں۔ اج صبح صبح تہاڈا ویر گھروں نکلیا اپنے شہزادے نوں نال لے کے تے باہر نکلے، مجمع جمع ہا، کچھ گپاں شپاں ہوندیاں پیاں، تھوڑا بہت انہاں نوں ٹائم دتا تے گپاں شپاں لائیاں، کوئی زراعت تے ڈسکس ہوندی پئی۔ اس توں بعد اسی اپنے ڈیرے تے پہنچ گئے آں۔ ڈیرے تے پہنچے آں تے اتھے سپرے کرانا ہا، سپرے واسطے کوئی سامان شمان چایا، سامان چا کے اسی چلے گئے آں سپرے کران۔ بندہ نال آ سپرے کران، انہوں سپرے کیتا۔ میں بس ادھر نوں ویکھدا رہیا تے سپرے کیویں کر رہیا تے تہاڈا ویر بس کوئی ویڈیو تصویراں بناندا رہیا تے ویکھدا رہیا۔ اس توں بعد فیر اسی، تسی دیکھ سکدے ہو، اسی واپس آ گئے آں تے واپس آئے آں۔ اج جمعہ شریف نال دادی اماں دا ختم کرایا سی تے اک دیگ پکائی ہے۔ چاچے تاؤ ہوراں پہلے آ چکے ہن، اسی انہاں دیگ پکائی ہے تے فیر اسی گھر لے کے آئے، اتھوں چکی ہے، چک کے اسی لے کے آئے باہر۔ دیر دیگ پکی ہے، لیکن اسی گھر لے کے آئے فیر۔ بڑی مشکل وزنی دیگ ہے۔ فیر اتھوں تک بچے آ چکے ہن قرآن پاک شریف واسطے پڑھن، ختم شریف واسطے۔ تے تسی دیکھ سکدے ہو بچے آئے بیٹھے نیں، نال انہاں نال ختم پڑھایا، کچھ قرآن پاک پڑھایا۔ تے اس توں بعد فیر لنگر تقسیم کیتا بچیاں دے وچ۔ بچیاں جو پچھیا کہ کسے نوں کوئی ضرورت ہور ہووے، تے بچے خوشی نال کھادا تے بڑے خوش ہو کے مذاقی انداز وچ کھاندے شاندے رہے تے تہاڈا ویر انہاں نال چنگی گپ شپ لاندا رہیا ہے۔ اس توں بعد بچے چلے گئے، سب دا شکریہ ادا کیتا کہ تسی آئے ہو، مہربانی، لنگر ماشاءاللہ خوش ہو کے کھادے۔ اس توں بعد وی شام دے ٹائم اسی فیر گڈے اڈائے نیں کچھ بچیاں دے نال، بڑے شغل میلہ لائی رکھے تے کدے کوئی بچہ ادھر جا رہیا سی، کوئی ادھر جا رہیا سی۔ گڈے تے اسی اڈا نہ سی سکدے، لیکن اسی ایویں شغل میلہ رکھیا، کدوں گڈا اڈ جاندا تے کدوں ڈھے جاندا ہا۔ تسی دیکھ سکدے اسی عام جیہے دھاگے دے نال گڈے اڈاندے پئے آں بچیاں کول خوش ہو کے۔ بچے وی خوش ہن، اسی وی خوش ہاں۔ کدوں بچے تے دوڑ کے جا رہے سن۔ پلاسٹک شاپر دے گڈے سن، جیہڑے اسی دیہاتی لوک، پینڈو لوک استعمال کرنے آں۔ تے اج دا ولاگ تہاڈے واسطے اتنا ہی۔ ساڈے واسطے دعا کیتی کرو، اللہ پاک تہانوں خوش رکھے۔ ساڈی ویڈیو لائک تے شیئر کیتی کرو ضرور، بڑی مہربانی، اللہ پاک خوش رکھے۔